أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وَاعْلَمُوا أَنَّمَا أَمْوَالُكُمْ وَأَوْلَادُكُمْ فِتْنَةٌ وَأَنَّ اللَّهَ عِندَهُ أَجْرٌ عَظِيمٌ۔ ناتا نال حضور دے جوڑے اپنا تے جیڑا کسے بھی قیمت چ ٹٹدا نہیں، او ناتا نال حضور دے جوڑے اپنا تے جیڑا کسے بھی قیمت چ ٹٹدا نہیں، اپنے دل دی کیاری وچ لا توحید دا بوٹا جنوں قبر دے وچ وی کوئی پٹدا نہیں، تے جیڑی جگہ تے پڑھیا قرآن جائے ڈاکو چور وی اس مکان نوں لٹدا نہیں، او پاویں کلی دا نہ رہے ککھ یارو ساتھو در کریم دا چھٹدا نہیں، اوتھے جا کے پینی ہے بڑی مشکل، اوتھے عملاں دی سخت پرچول ہووے، اوے اوتھے کم نہیں یارو سفارشاں دا، سارا کم اوتھے تکڑی تول ہووے، تے ہر ایک دے سامنے آ جانا تے جو جو منہ بولیا بول ہووے، او ویرو رب انہوں پسند کردا قرآن و سنت دا جس دا تول ہووے۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے، درود و سلام امام المجاہدین امام المرسلین سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے ہے۔ یہ دنیا دی حقیقت کوئی حقیقت نہیں، دنیا فانی ہے، دنیا ختم ہو جان والی ہے، جدے جیب اندر کروڑے کروڑ مک جان والے نے، جدی جیب اندر ارب بھی ختم ہونے والا ہے، ارب والا بھی ختم ہونا ہے۔ نبی محترم رسول معظم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نو روایت ابن ماجہ اندر آندی، حضرت عمر رضی اللہ تعالی عنہ نبی پاک نو ملن واسطے آئے، آپ اپنے گھر اندر تشریف فرمانے، نبی محترم رسول معظم صلی اللہ علیہ وآلہ وسلم چٹائی دے اوپر تشریف فرمانے، چمڑے دی چٹائی ہے، اس دے اوپر آمنہ دا در یتیم آپ بیٹھے نے، تے نبی محترم علیہ السلام دیوار دے اتے کھال لٹ کریے، اللہ دے محبوب پیغمبر دے گھر دے اندر تقریباً 3 کلو جو موجود نے اللہ دے محبوب علیہ السلام دے گھر دے اندر۔ آپ صلی اللہ علیہ وسلم جس چٹائی دے اتے بیٹھے نے، جس چمڑے دے اتے بیٹھے نے، اس چمڑے دی قیمت بھی بالکل تھوڑی ہے۔ نبی علیہ السلام دا گھر کوئی نہ زیب و زینت والا نہیں سی،
حضرت عمر رضی اللہ تعالی عنہ فرماندے نے میرے ذہن اندر خیال آیا کہ پوری کائنات دا سردار اس حالت اندر اس جگہ تے موجود ہے. اتو ثابت ہوتا ہے کہ دنیا دی کوئی اہمیت نہیں. اگر دنیا دی اہمیت ہوتی تو اللہ تعالیٰ اپنے پیغمبر کو سونا گھر بنان دی اجازت دے. سونا گھر بنانا بھی چاہیے، آپ دا سونا ہی سی، لیکن جڑی زیب و بہتی شنگار ہوتا ہے نا وہ نہیں سی. سادہ گھر سی اللہ دے محبوب علیہ السلام دا. اور ساڈے کول پیسے ہون، یقینی بات ہے کہ نبی علیہ السلام نے فرمایا انہوں خرچ بھی کرنا چاہیے. یہ نہیں کہ بندے کو جیب اندر لاکھ روپیہ، بندے کو اوقات نہیں کہ بندہ سونا سوٹ پائے، دے باوجود بندہ گندا مندہ رہے. یہ بھی بڑی وڈی زیادتی ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم دا یہ بھی فرمان ہے کہ اللہ دولت دے، اللہ دا شکریہ ادا کرنے واسطے سونا سوٹ پانا چاہیے. اگر سواری ہے تو سونی گڈی مکان لے، لیکن زیادتی نہ کرے، درمیانہ میانہ روی اختیار کرے. نبی علیہ الصلوۃ والسلام تے قرآن آیا وَتُحِبُّونَ الْمَالَ حُبًّا جَمًّا کہ اے میرے سونے محبوب پیغمبر جی تسی دیکھو کہ لوگ جڑے نے وہ بری طرح مال نال محبت کرتے ہیں، بری طرح اتنی شدید محبت کرتے ہیں دولت نال، رزق نال کہ اپنا رب بھول گئے. آج اس طرح ہی ہے، جس طرح قرآن نے کہا اسی طریقے دے نال ساڈا معاشرہ چل رہا ہے. بندہ دولت دے پیچھے اپنا رب چھڈ دیندا ہے. ساڈے مسلمان مال دولت دے پیچھے اپنا کلمہ چھڈ دیندے نے. دولت و مال دے پیچھے تھوڑے نے جڑے اللہ نو یاد رکھتے نے، اللہ دے رسول دے احکامات نو منتے نے، لیکن زیادہ تر اس طرح ہی ہو رہا ہے. جہدے کول مال آیا، دولت آئی، رب گیا، رسول گیا، 5 نمازاں گئیاں. اور یقینی بات ہے ہر دولت مند اس طرح کا ہوندا بھی نہیں. یہ گل کر کے میں کسی امیر بندے دی توہین نہیں کر لگا، بلکہ گل نو سمجھانا مقصد ہے کہ ساڈے حکمراناں نو پالو جنی دولت مند نے اونے بڑے کنجر نے، اونے اللہ دے بڑے نافرمان نے، اونے اللہ رسول دی نافرمانی اندر اگے اگے دے قدم. یقیناً مومن تے ہوندا ہے جنوں اللہ دولت دے تے اللہ پاک دا دولت دے اندر شکریہ ادا کرے. تے نبی پاک فرماندے نے اللہ 2 طرح تو بندے نو آزماندا ہے، 2 طرح، دولت دے کے بھی تے دولت کھو کے بھی. جڑا دولت مند ہے اللہ انہوں بھی آزما رہا ہے، تے جڑا ماڑا بھی اللہ وہ بھی آزمائش غربت نال کر رہا ہے. اللہ وہ دولت نال کر رہا ہے، وہ غریبی نال کر رہا ہے. دولت مند بندے کی آکڑ نہیں جاندی، دولت مند بندے دا غرور تے تکبر نہیں جاندا. غریب بندہ جڑا وے وہ بھی اپنے انداز نال غرور کردا ہے، تکبر کردا ہے. اور پھر اللہ فرماندے نے میں سمجھنا وا، میں اس بات نو جاننا ہاں کہ تسی اے نہ سمجھو کہ رب نو پتہ نہیں. مینوں ایک ایک چیز دا علم ہے، میں تانوں جاننا وا، تواڈے اعمال دا، تواڈے خیالات دا، تواڈی نفسیات دا، تواڈے اعمال دا اور تواڈے اٹھنوں بہن دا. مینوں ایک ایک چیز دا علم ہے. اے قیامت والے دن اس دا انجام برپا کیتا جائے گا. میرے بھائیو میری دعا ہے کہ میں اج تساں دے سامنے دنیا دی چکو حقیقت نو جے بیان کراں تے اللہ پاک سانو سارے نو زندگی گزارنی قرآن و سنت دے مطابق سیکھنی توفیق عطا فرمائے، حدیث دے مطابق اور قرآن دے مطابق. اور دعا ہے اللہ خاتمہ بالایمان فرمائے، اللہ عامل قرآن بھی بنائے، اللہ عامل حدیث بھی بنائے. میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے محبوب پیغمبر دے سینے تے قرآن آیا ہے. فرمایا وَتُحِبُّونَ الْمَالَ حُبًّا جَمًّا. فرمایا لوگو تسی لوگاں نو ویکھ دے نہیں دے، لوگ تے بری طرح دولت دے اندر نے، لوگ بری طرح دولت دی محبت دے اندر گرفتار نے.
تسی ویکھو گے لوگ بری طرح دولت دے اندر، دولت دے نشے دے اندر گرفتار نے، اور اگے فرمایا وَأَعْلَمُ أَنَّمَا أَمْوَالُكُمْ وَأَوْلَادُكُمْ فِتْنَةٌ، فرمایا لوگو تسی جان لو تہاڈا مال بھی فتنہ ہے تے تہاڈی اولاد بھی فتنہ ہے، تسی سمجھ لو تہاڈا مال بھی فتنہ تے تہاڈی اولاد بھی فتنہ۔ اگے فرمایا لوگو وَأَنَّ اللَّهَ عِندَهُ أَجْرٌ عَظِيمٌ، فرمایا سجنیش دے اندر جڑا کامیاب ہو گیا، جڑا اولاد دی تربیت دے اندر کامیاب ہو گیا، جڑا بندہ مال دی فراوانی اندر اپنے رب دے سامنے کامیاب ہو گیا، مال ہون دے باوجود اللہ پاک نالوں دا تعلق قائم تے دائم رہیا، دولت ہون دے باوجود اودیاں نمازاں 5 قائم رہیاں، دولت ہون دے باوجود زکات دیندا رہیا، دولت ہون دے باوجود دولت دے ہوندیاں نے اپنے اللہ نو بھی یاد رکھیا، دولت دے ہوندیاں امیر بندہ انہیں غریب تے ماڑے بندے دا بھی حق کڈیا۔ اللہ فرماندے نے لوگو وَأَنَّ اللَّهَ وَأَنَّ اللَّهَ عِندَهُ أَجْرٌ اجر دا لفظ، اجر جناب محدثین نے اجر دا لفظ جتھے آ جائے اوتھے اللہ پھر اللہ پاک بندے نو فردوس دا اجر دیندا ہے، جنت دا فردوس دا، اس جنت دا اجر عظیم، اجر عظیم تو مراد اللہ دی جنت جنت الفردوس ہے، جڑا بندہ دولت دے اندر اپنا حق حقوق پورا کردا رہیا، زکات دیندا رہیا، ماڑے بندیاں تے صدقہ کردا رہیا، غریباں تے خرچ کردا رہیا، اللہ پاک نو بھی یاد رکھدا رہیا، تے اللہ پاک نے اودے نال وعدہ کیتا اجر عظیم دا، اللہ پاک انہوں اجر عظیم دے گا۔ اور اگے توجہ کیجئے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر فرماندے نے لوگو روایت آندی ہے صحیح البخاری دے اندر میرے پیغمبر فرماندے نے عبداللہ بن عمر اس حدیث دے راوی نے رسول اللہ صلی اللہ علیہ وسلم عبداللہ بن عمر فرماندے نے میرے کندیاں نو پکڑیا تے فرمایا عبداللہ دنیا دے اندر زندگی مسافراں وانگ بسر کر، جویں مسافر بندہ دنیا تے زندگی بسر کردا انج بسر کر، کی پتہ ویلے دا پتہ نہیں کتھے زندگی دے ساہ پورے ہو جانے نے، کہ پتہ نہیں زندگی جتھے وفا نہ کرے کتھے بندے دا پیغام رب والوں آ جانا ہے۔ اور میرے محبوب پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم نے روایت مسلم اندر کتاب الزہد دے اندر آندی ہے میرے اور تساں دے محبوب پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم دی حدیث پاک حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے بندہ دنیا تو جاندا ہے تے میرے پیغمبر فرماندے نے یتبع المیت ثلاثن یتبع المیت ثلاثۃ، جدو بندہ دنیا تو ٹر جاندا ہے تے میت دے نال 3 چیزاں جاندیاں نے، 3 چیزاں نبی پاک فرماندے نے پہلی چیز آپ فرماندے نے کائنات دے لوگو اہلہ و مالہ و عملہ، بندہ دنیا تو مر کے آئے او دا مال جاندا ہے، او دی اولاد جاندی ہے تے او دا اعمال جاندا ہے۔ تے میرے محبوب پیغمبر فرماندے نے فَيَرْجِعُ أَهْلَهُ وَمَالُهُ وَيَبْقَى عَمَلُهُ، مال بھی واپس آ جاندا ہے تے بندے دی اولاد بھی واپس آ جاندی ہے تے بندے دا وَمَالُهُ وَيَبْقَى عَمَلُهُ تے بندے دا عمل اگے ٹر جاندا ہے۔ مال لاکھ کروڑ ارب ایتھے ہی رہ گیا، دولتاں نے ایتھے ہی رہ گئیاں، اولاد ایتھے ہی رہ گئی، تھیاں نے ایتھے ہی رہ گئیاں، کسی نے روندا نا بندہ ہائے میرا ابو فوت ہو گیا تے کوئی پتر اے تے نہیں کہے گا میرے ابے نال مینوں بھی دفن کر دیو، کوئی کہے گا نہیں نہ کہے گا، کیوں نہیں کہے گا؟ کیونکہ اللہ پاک دا قانون ہی انجے محبتاں رون دیاں قبر تک نے، بھراواں دا رونا قبر تک ہے،
ਧੀਆਂ دا रोना कबर तक है, पुत्रां दा रोना कबर तक है। जिन्ना मर्जी कोई तुहाडे नाल प्यार कर लवे उहदा रोना उहदा प्यार उहदा अंजाम कबर दे उत्ते उत्ते। ते अल्लाह फरमांदे ने ओए मेरे आ बंदिया तेरा माल भी वापस आ गया, तेरियां दौलतां भी वापस आ गईयां, ते जिहड़ी चीज अगे जानी ओदी तैयारी नहीं करदा, नमाज़ां दी तैयारी कोई नहीं, अगे फिर बंदे दा नेक अमल जाएगा, अगे बंदे दियां नमाज़ां कामयाब जाणगियां, अगे बंदे दी ज़कात कामयाब जाएगी, अगे बंदे दा कुरान दी तिलावत दा जनाब अंदाज कामयाब जाएगा। कबर दे अंदर मेरे नबी फरमाते ने अमल साले जाणगे, अमाल बंदे दे जिहड़े ने नेक कीते जाणगे। ते मेरे महबूब पैगंबर लिखे सलाम फरमाते ने हुण की होया, बंदा दुनिया दे अंदर टुर गया है ते जदों इहदी रूह निकल गई है, साह पूरे होए ने ते दुनिया तो चला गया है। मेरे महबूब अलैहिस्सलाम फरमाते ने इहदा बंदे दा सारा नामा माल कट गया है। अगर कुरान पढ़दा सी अमल खत्म, नमाज़ां पढ़दा सी अमल खत्म, तौहीद और सुन्नत दे प्रचार करदा सी अमल खत्म, इनका ताअत आमालुहु इहदे सारे अमाल मुनकते हो जांदे ने इल्ला बिसलासा। मेरे पैगंबर फरमाते ने इहदे नाल फिर तीन चीज़ां जांदियां ने, ओ जिहड़ियां मैं तुहाडे सामने रखियां ने। मेरे महबूब अलैहिस्सलाम ने फरमाया उधर अंदाज ए माल दा दसिया, इधर अंदाज जनाबे दे जनाब सदके खैरात दा दसिया, ओ भी तीन चीज़ां ने, ए भी तीन चीज़ां ने, लेकिन फर्क ए वे मेरे सोहणेओ ओदे विचों दो वापस आ जांदियां ने, तिन्ने दियां तिन्ने अगे जांदियां ने। मेरे नबी फरमाते ने अमाल साले ने ते तीन अमल बंदे दे जारी रहिंदे ने, तीन किस्म दे अमाल इनु जारी रहिंदे ने, सवाब इनु पहुंचदा रहिंदा कबर दे अंदर। मेरे पैगंबर फरमाते ने साले औलाद छड़ के गया है ते जिन्नी देर तक पुत्र धियां नेकियां करदियां करदे रहणगे बाप नूं कबर अंदर सवाब पहुंचदा रहेगा। पुत्र नमाज़ां पढ़ेगा ते पुत्र नूं कहण दी लोड़ ही कोई नहीं, अब्बे नूं कबर अंदर सवाब पहुंच रहा है। ते जे पुत्र फिल्मां वेखेगा ते फिर पुत्र नूं पुट्ठे पासे ला गया, औलाद की तरबियत चंगी नहीं की, औलाद सिगरेटां पीण वाली छड़ गया, औलाद चरस पीण वाली छड़ गया, औलाद जनाब शराबां पीण वाली बदकारियां करन वाली छड़ गया। ते जिवें सजा जज़ाब है उवें दी सजा भी इहनूं पहुंचदी है, अज़ाब भी इहनूं पहुंचदा। अज़ाब दे अंदर अल्लाह पाक इजाफा कर दे। मेरे नबी फरमांदे ने अमल साले विचों इहदी नेक औलाद दे दूसरे नंबर ते मेरे पैगंबर फरमांदे ने, आपने फरमाया लोगों सदक़तुन जारिया, सदक़तुन जारिया, मरण तो बाद सदका जारिया इनू पहुंचता रहता है। किसे जनाब जगह ते ने जनाब कोई पानी वाला इंतजाम कर दिता है, जिन्नी देर तक नलका चलता रहेगा, टूटियां चलतियां रहणगियां, सदका जारिया दा बनया रहेगा। मेरे महबूब अलैहिस्सलाम फरमाते ने सदक़तुन जारिया, किसे यतीम नू पैसे दे गया, मकान बना के दे गया, किसी यतीम का घराना चला के दे गया, किसी माड़े बंदे नूं दुनिया अंदर कारोबार करा के दे गया, जिन्नी देर तक वो करता रहेगा सवाब इनू भी पहुंचता रहेगा। ते तीसरे नंबर ते मेरे नबी फरमाते ने इलम जिहड़ा छोड़ गया, इलम कुरान का इलम पढ़ा के आए, हदीस का इलम पढ़ा के आए, जिन्नी देर तक शागिर्द पढ़ते रहणगे उस्ताद नूं सवाब पहुंचता रहेगा। उस्ताद नूं आ देखो ना, मुअल्लम ही मैं तुहाडे सामने खड़ा ना, मुअल्लम बासियत मुअल्लम, मौत ते हर बंदे नूं आनी है। दीन दे आलम दुनिया तो चले गए, कुरान पढ़न पढ़ाने वाले ते जिन्नी देर तक तुसी मेरी जुबान तो सुनिया हदीसां अगे पहुंचाते रहोगे उलमा नूं सवाब पहुंचता रहेगा, तुसी अगे सुनाओगे तुहाडे ओ सदका जारिया बन जाणगे। ते मेरे पैगंबर दी हदीस सही अगली सुनो, रवायत बुखारी दे अंदर अन अनस इब्न मालिक रज़ी अल्लाह तआला, मेरे महबूब अलैहिस्सलातु वस्सलाम दे सहाबी अनस बिन मालिक रज़ी अल्लाह तआला फरमाते ने मेरे पैगंबर ने फरमाया क़यामत वाले दिन युजाउल बिल काफिर यौमल क़यामा, एक काफिर नूं मैदान माशर अंदर लियांदा जाएगा, जहन्नम दे सुठण दे करीब होएगा ते अल्लाह पाक ओदे नाल हम कलाम होणगे। रवायत बुखारी अंदर ओए मेरे बंदे ए ते दसना अज तेरे कोल पूरी दुनिया दे बराबर सोना होवे ते ओ सोना तेनू क्या जाए
دے دے جہنم تو بچ جا تے سونا دے دے گا تے کہندا یا اللہ کیوں نہیں دواں گا اللہ فرماندے نے میں تے سونے نالوں سستی چیز دنیا تے تینوں دسی سی دس اوتھے نمازاں کیوں نہیں پڑھیاں ایتھے سونا دین نو تیار ہو گیا ہے ایتھے اینے من دنیا دا اینے ٹنا دے برابر دنیا جنہ سونا دین نو تیار ہو گیا تے میرے آ بندے آ میرے نبی دی گل کیوں نہیں سی مننی اے دے نالوں سستی چیز سی اطیع اللہ و اطیع رسول اے دے نال سستی چیز میں تینوں دنیا تے دسی تو میرے پیغمبر دی من کے چگلیاں کیوں نہیں چھڑیاں میرے نبی دی من کے میری توحید دا اقرار کیوں نہیں کیتا میرے نبی دی من کے تو جناب دنیا دے اندر ہر طرح تو میرا اللہ رب والا ولی کیوں نہیں بنیا میری من کے تو دنیا اندر شرک تے بدعت تو توبہ کیوں نہیں سی کیتی اے تے سونے دے نال سستی چیز سی اج سونا دین واسطے تیار ہو گیا ہے اللہ فرماندے نے نا بندے اج تیرا رب تیرا انجام برپا کر چکے آئی میرے پیغمبر فرماندے نے پھر کافراں دا انجام جنہاں نے لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نہیں پڑھیا اللہ پاک نے انہاں تے پکی جنت حرام کیتی ہے اور میرے محبوب علیہ الصلوۃ والسلام فرماندے نے کائنات دے لوگوں ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ حدیث راوی نے کالا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر فرماندے نے قیامت وا ایک بندے نو اللہ دے پیغمبر نے نصیحت کیتی ہے نصیحت دے دوران میرے نبی فرماندے نے او انسانا او اللہ دے بندے گل سن پانچ چیزاں تو پہلا غنیمت جان میرے پیغمبر فرماندے نے پہلے نمبر تے بڑھاپے تو پہلا اپنی جوانی نو غنیمت جان اپنی جوانی دیاں بہاراں نو بڑھاپے تو پہلا غنیمت جان اپنے سونے چہرے نو بڑھاپے تو پہلا غنیمت جان اپنی جوانیاں اندر اٹھ کے رات نو اللہ دے سامنے توبہ کریا کر تے میرے نبی فرماندے نے جن جوانی اندر تہجد پڑھی ہے جن جوانی اندر شب زندہ کیتی ہے جن جوانی اندر سر سب دے سامنے رکھیا اللہ پاک فرماندے نے او میرے فرشتوں میں اعلان کرنا وا میں کسے نو اج سایہ نہیں دواں گا اس جوان نو میں سائے دی جناب سائے دا اعلان کرنا وا اج معاشر دا دن برپائے لوگ سائے تو ترس دے پے نے اس جوان نے مینوں جوانی اندر یاد کیتا ہے جاؤ کسے ہور سائے دی لوڑ ہی نہیں مینوں اپنے عرش دا سایہ دینا ساڈے جواناں دی جوانی کنج گزردی پئی ہے جوانی گزر دی ہے بربادی گزر دی ہے جوانی گزر رہی ہے محلے والے تنگ نے ایدی جوانی تو ایدے یار تنگ نے ایدی جوانی تو ایدی ماں تنگ ہے ایدی جوانی تو ایدا باپ تنگ ہے جمن والے باپ ایدی جوانی تو تنگ نے منڈا جناب چرس پین لگ پیا اما ابے نے جناب ویزا لایا چل بھی دبئی چل اتنے پہنچ جا گھر والے تنگ جوانی تو تے میرا محمد بھی جوانی چڑھیا سی صلی اللہ علیہ وسلم آؤ دیکھو میرے پیغمبر تے بھی جوانی آئی ہے میرے محبوب پیغمبر جوان ہوئے نے تے اللہ پاک فرماندے نے میرے سونیا محبوبہ صفا پہاڑی تے چڑھ جا سبحان اللہ میرے نبی صفا پہاڑی تے چڑھ گئے نے میرے نبی دی عمر جوانی دے اندر ہو گئی ہے فل جوان نے میرے محمد صلی اللہ علیہ وسلم تے میرے نبی فرماندے نے حل وجدتمونی صادقا او کاذبا اوے مکے والےو اوے اے تے دسو میں تواڈے چ جوانی گزاری ہے تے مینوں اے تے دسو نا حل وجدتمونی صادقا او کاذبا دسو نا میں جوانی تواڈے اندر گزاری ہے مینوں سچیاں پاندے جے کہ جھوٹیاں پاندے جے اگے عبداللہ دے بیٹیا تیری جوانی بے داغ ہے تو سچا انسان ہے تو امانت دار بندہ ہے دیانتدار بندہ ہے تے میرے پیغمبر فرماندے نے اچھا جی مینوں اتنا سچا پاندے جے تے قولوا لا الہ آ جوان ویکھو اس جوان دا نام ہے محمد
صلی اللہ علیہ وسلم. اس جوان دا نام ہے ختم نبوت دے تاج والا, اس جوان دا نام ہے شمس الضحا والا, اس جوان دا نام ہے پوری کائنات دی سرداری پان والا. میرے نبی نے جوانی اندر اللہ دی توحید وال بلایا ہے تے سکا چاچا اٹھ پیا ہے. ابو لہب اٹھیا تے نبی پاک نو کہندا تبا لک یا محمد صلی اللہ علیہ وسلم, تیرے ہاتھ ٹوٹ جان معاذ اللہ, تو اللہ دی توحید واسطے تے سانو جمع کیتا ہے. میرے پیغمبر فرماندے نے اللہ سونے ایک ہی بن گیا ہے. فرمایا سونے والے تے ابتدا ہے تے ہونی پریشان ہو گئے جے, ہلے تے دین دی ابتدا ہے, پہلی دعوت ہے تہاڈی رسالت دی, تے میرے رب نے پہلی بار اپنے نبی دا ساتھ دتا جوانی دا. تبت یدا ابی لہب وتب, سونیا اس ظالم بے ایمان دے خود دے دوویں ہاتھ ٹوٹ جان, اے تینوں کہندا سونیا اے دے ہاتھ میں اپنے دے دوویں تروڑ دواں گا, اے آپ ذلیل ہو جائے گا. او جن نے میرے نبی دی جوانی دا اقرار بھی کیتا ہے لیکن میرے پیغمبر دی زبان تو توحید دا انکار کر دیتا ہے. تے میرے نبی دی جوانی نہیں بے مثال ہے. جن نے میرے پیغمبر علیہ السلام نو دنیا دے اندر امام منیا, خطیب منیا, او جوان صدیق کامیاب ہو گیا. سونےو گل سنو, پھر انہیں میرے نبی دی گستاخی کیتی ہے, پھر اللہ پاک نے دا انجام کی کیتا ہے. اے باری ظالم مر گیا, اے دے پتر تیاں نہیں کرائے دے چوڑے لے آندے, کوئی بھی اینو جناب ہاتھ لگان نو تیار نہیں ابو لہب نو. تے ہن کی ہویا کہ گڑا کھودیا گیا تے ابو لہب دی لاش نو تے سٹ دتا گیا. روایت صحیح البخاری اندر جدوں سٹیا نا تے جناب ہویا کہ اس تو پہلے بندے دی جناب فوت ہوندا ہے تے دی جناب دی میت نو چک لیا جاندا ہے, بندے دا جنازہ جاندا ہے عزت دے نال توقیر دے نال کندھیاں تے چک لیا جاندا ہے, عزت نال اونوں اٹھا کے قبرستان لے جایا جاندا ہے. اینو کی ہویا جناب پورے شہر دے اندر یہ جسم کی بدبو پھیل گئی ہے, ہر بندہ اپنے منہ نو لکاندا پھردا ہے. اتنی گندی بدبو ابو لہب گستاخ رسول دے جسم دے وچوں آ رہی ہے. انہیں میرے نبی نو کہا سی تبت یدا تبا لک یا محمد, نبی پاک نو کہا تے اللہ پاک نے اینا برا انجام کیتا ہے. او سونےو ابو لہب میرے پیغمبر نال نہیں ٹریا, سکا چاچا ہے, سکا تے گیا کتے دے, بولو گیا کتنے جنت نو جانا چاہیے سی. رب کا پکڑا چھڑا کوئی نہ سکے, محمد کا پکڑا چھڑا کوئی نہ سکے, رب کا پکڑا چھڑا سکے. یعنی رب دا پکڑیا چھڑا سکتا بندہ, تے جڑا نبی پاک علیہ السلام تو پکڑیا جائے تے او کوئی نہیں چھڑا سکتا. میرے نبی رو رہے نے یا اللہ چاچے نو کلمہ نصیب ہو جائے, چاچے نو تے نہیں ہویا. اختیار کیتا مختار کل پھر اللہ ہی ہے نا. ابو لہب بھی کلمہ نہیں پڑھیا تے ابو طالب بھی کلمہ پڑھیا, حالانکہ ابو طالب نبی پاک دا بڑا خدمتگار چاچا سی, نبی پاک تو جانوار دا سی, نبی پاک دی اینی انہیں خدمت کی تھی. لیکن جدو دنیا تم جان لگا مرن لگا ہے, وہ میں تو ابو لہب دا واقعہ سنانا سن لو. تے نبی پاک حضرت علی رضی اللہ تعالی والد محترم سن, حضرت علی دوڑتے سونے محبوبہ ابا جی دنیا تو جان لگے آخری سال ہے. آپ فرماندے نے چاچا میرے کان دے وچ کلمہ پڑھ دے, تے چاچے نے کلمہ پڑھیا. نبی زور لا رہے نے کلمہ چاچا پڑھ لے تے پھر منو اختیار نبی دا نہیں چلدا, اختیار رب دا چلدا ہے. نبی پاک تے زور لاندے نے میرا چاچا کلمہ پڑھ لے, تے کہندا میں کلمہ نہیں پڑھنا. ادھر جناب کافر کہندے نے ابو طالب ہن ابا اجداد دا دین چھڑ نہ دوی, تے کہندا میں کلمہ نہیں پڑھنا, میں محمد دے دین تے نہیں جا رہا, میں اپنے ابا اجداد دے دین تے جا رہا. تے میرے نبی نے فرمایا علی روح نکل گئی, حضرت علی رون لگ پیا. تے آپ فرماندے نے علی اوتھے پر گڑا کھود کے نو سٹیا. نسبت خونی بولو کم آئی,
نسبت دین دی کام آندی ابو لہب ہن مر گیا ظالم مر گیا نبی دا سکا چاچا ہن اللہ پاک نے دا انجام کی کیتا ہے لوگ جناب بڑا سونا بھی سی بڑی عزت والا بھی سی لوگ مکے دے کولوں جناب آ کے مشورے لیا کرتے سن مکے دے کافر سارے دے کولوں اپنی پنچایت دا مشورہ کر کے اے دے کولوں صلح کرایا کرتے سن لیکن اج مر گیا ظالم سونیا کی ہویا عزت تو توقیر نہیں ملی گھردیاں بھی جناب اینو رسیاں پا لئیاں رسیاں پا کے اے جسم نو کھچیا جا رہا ہے دھرویا جا رہا ہے بندے دا جنازہ جاندا ہے عزت نال کندھیاں تے چک کے میت نو توقیر دے نال قبر وچ اتاریا جاندا ہے لیکن ابو لہب دا جنازہ کنج گیا رسیاں پا کے کھچیا گیا دھرویا گیا کون جا رہا ہے سونا جا رہا ہے کون جا رہا ہے مکے دا چودھری جا رہا ہے پھر گڑے اندر سٹ دیتا تو جناب انہاں نے جناب انتے بچیاں نے تو پتھراں دی بارش کیتی گڑا بند کرتا تو مالک نے اعلان کیتا تبت یدا ابی لہب و تب اوے ظالما میرے نبی نو کہن والیا ہاتھ ٹوٹ جان اوے بے ایمانا تیرے اپنے ٹوٹ جان تیرا مال تینوں اج نفع نہیں دیتا ہائے ہائے سونا سی کوچا ہو گیا عزت والا سی ذلیل ہو گیا لیکن ادھر ایک رنگ دا کالا بلال ہے اوے سونیا آپ بھی غلام ہے باپ بھی غلام ہے جد بھی غلام ہے پر کلمہ میرے پیغمبر دا نے پڑھیا ہے بلال چلتا زمین تے وچ جتیاں دا کھڑا رب جنت اندر دے رہا ہے جنت اندر پہنچ رہا ہے رنگ دا کالا ہے کلمہ نبی دا پڑھیا ہے اے جوانیاں بلال دی چلتا زمین تے وچ اس جوان دی جوانی دے پیراں دا کھڑا کے جنت اندر پہنچ رہا ہے ایک اور جوان بخاوا نام کی ہے نبی یوسف علیہ السلام تے زلیخا کی کہندی ہے قالت حیت لک یوسف میرے والا دروازے بند کر لینے یوسف پیغمبر دے تے بی بی برائی دی دعوت دے رہی ہے تے جوانی بھی ہے نبی یوسف دی عورت بھی جوان ہے تنہائی بھی موجود ہے سارے جناب دروازے بھی بند نے تے نبی یوسف علیہ السلام نو کہندی ہے میرے والا آنا ایک اللہ جوان نہیں ہے تے رب دا نبی بھی ہے سبحان اللہ اور جوانوں شرم کرو جوانوں ساڈے معاشرے دے جوانوں تواڈے علماء ہی نہیں مکدے ماں علماء تو تنگ کئیاں دے پتراں دی وجہ تو تھیاں پتراں دی وجہ تو ماپیاں نے خودکشیاں کر لیاں کئیاں دیاں تھیاں نے چند چاڑے نے کئیاں دیاں نسلاں دے پتراں نے چند چاڑے نے نبی یوسف علیہ السلام نو کہندی ہے یوسف میرے ول ویکھ حضرت یوسف فرماندے نے بی بی میں تیرے ول ویکھاں کہ ویکھن والے ول ویکھاں تیرے ول ویکھاں تے نبی یوسف علیہ السلام نو کہندی آ میرے ول برائی دی دعوت دیندی ہے تے نبی یوسف علیہ السلام کی کہندے نے قال معاذ اللہ بی بی میں اللہ دی پناہ چاہنا وا نبی یوسف علیہ السلام نو اللہ پاک دی رحمت دی وجہ تو اللہ پاک نے بلایا تے بچایا بھی اللہ فرماندے نے حدیث ہے صحیح میرے پیغمبر فرما جدو رب تعالی دا پیغام آرڈر آیا بعض روایات دے اندر ہے کہ نبی یوسف علیہ السلام دے سامنے اللہ پاک نے انہاں دے باپ یعقوب دی تصویر کر دیتی ہے نہ میرا سونا یوسف نہ میرے پیارے یوسف اس جگہ تے چلنا نہیں تینوں تے میں نبی بنانا ہے تینوں تے میں پیغمبر بنانا ہے تے کئی کہندے نے کہ زلیخا جڑی او دا نکاح دوبارہ یوسف پیغمبر نال ہو گیا غلط ہے اور جڑی نبی نو گندی دعوت دوے او نبی دے نکاح چ آ سکدی ہے اور جڑی نبی نو دعوت دوے زنا تے بدکاری دی او نبی دے نکاح دے اندر آ سکدی اللہ نے دور کیتا ہے ہن ہویا کی ہے اللہ پاک نے یوسف علیہ السلام نو فرمایا میرے یوسف دروازے وال دوڑ پے اے جڑے دروازے بند نے تے ول چل پے جوانا اپنی جوانی نو استعمال کر گناہ تو بھجیا رب دا نبی یوسف ہے تے اے یوسف علیہ السلام دا معجزہ ہے کہ اللہ فرماندے نے میرے یوسف دوڑنا تیرا کام ہے تے مدداں نازل کرنیاں میں رب دا کام ہے دروازے کھلا دروازے تے بند نے فرمایا یوسف دوڑ
دوڑنا ذرا دوڑنا نبی یوسف علیہ السلام اللہ کے حکم نال دوڑے پہلا دروازہ کھل گیا دوسرا کھل گیا تیسرا کھل گیا چوتھا کھل گیا سارے کھل گئے جڑا رب ول آندا ہے برائی تو بچدا ہے پھر اللہ پاک دی مدد بھی سید نذیر حسین محدث دہلوی رحمت اللہ علیہ دے مدرسے اندر ایک دین دا طالب علم پڑھ رہا سی ہندوستان دا واقعہ دلی دا تے ادو گھراں دے وچ کھانے لگے ہوندے سن چونکہ مدرسیاں وچ روٹی پکدی نہیں سی ایک ایک طالب علم ایک ایک گھر نے لگایا سی تو میرے گھر کھانی روٹی تو میرے گھر تے ایک بی بی نے ایک طالب علم تے گندیاں نظراں رکھ لیاں نے یہ بھی جوان ہے تے اے نظر بچا کے تے او بی بی گھر دی کھانا کھان گیا دین دا طالب علم تے کہندی ہے گل سن میرے نال برائی کر میرے نال برائی کر بے حیائی کر جے نہیں کرے گا تے میں تینوں روڑا پا کے تے ذلیل کر دواں گی تے اے اگوں رون لگ پیا نوجوان اوے جوانو اے ویکھو جے ویکھنا جے جوان کہندا بی بی میں اینے دور فاصلے طے کر کے آ کے دین پڑھنا آیا واں میں برائیاں کرن تے نہیں آیا میں اپنی ماں نو چھڈ کے تھے آیا ہاں میں تے اپنے باپ نو چھوڑ کے آیا بے حیائی واسطے تے نہیں آیا میں تے دین اللہ دا پڑھنا آیا قرآن پڑھنا آیا میں تے محمد دا صلی اللہ علیہ وسلم فرمان پڑھن واسطے آیا کہیں دیئے جے نئی برائی میرے نال کرے گا تے میں تینوں ذلیل کر دواں گی روڑا پا کے کہ اس بچے نے جوان نے میرے تے حملہ کیتا میری جناب عزت ہے انہیں کیا پھر گل سن بی بی میں تیرے نال برائی کرنا مینوں قضاء حاجت کر لین دے اے کیا جناب قضاء حاجت کرن واسطے او سونے او جوانو او جوانو گل سنو نا ویکھو نا میرے وال اس جوان دی جوانی ویکھو انہیں عزت بچائی ہے تے کنج بچائی ہے انہیں اپنی غیرت نو بچایا ہے اپنی مان نو بچایا ہے جناب کیا ہے تے انہیں اب جناب پیشاب اپنے جناب پیشاب دی پلیدگی پورے جسم تے مڑ لئی ہے تاکہ عورت میرے تو نفرت کرے تے اللہ مینوں برائی تے بے حیائی تو بچا لے اے واپس آیا ہے گندگی جسم تے مڑی ہے تے ان ویندیاں نال بی بی کہندی جا دفع ہو جائے تو کی کر کے آگے ہے یہ واپس نکلے سردیاں دا جناب سردیاں دا موسم چل رہا تے رات دا وقت ایک کوئی سوٹ ہے حاکم جامعہ دے اندر مدرسے دے اندر دلی مولانا جناب نذیر حسین محدث دہلوی دے مدرسے دا چونکہ طالب علم ہے انہیں اپنے کپڑے دھوتے نے او ہوئی گلے گلے پا لینے رستے دے اندر سوچدا ہے اللہ تیرا کنا شکر ہے تو مینوں بے حیائی تو بچا لیا جدوں کپڑے نے پائے نے قدرتاً اللہ دیاں مرضیاں اسے رات یہ دی موت واقع ہو گئی ہے سارے طالب علم تے استاد سویرے لبدے پھردے نے او فلاں طالب علم کدھر گیا ہے چنانچہ صبح پتہ لگا دی موت دی خبر دا فلاں طالب علم فوت ہو گیا ہے پھر جب دلی دے بازاراں وچوں اس جوان دا جنازہ اٹھایا گیا ہے تے دلی دے درو دیوار اس چیز دی گواہی پہ دیندے سن سارے لوگ ہاتھاں دے اندر ہاتھ ڈال کے جا رہے سن سارے اس دے جنازے اندر پورا شہر شریف سی تے لوگ کہندے سن سانو اللہ دی قسم آج تک انج دی خوشبو سنگی کوئی نہیں جڑی خوشبو اس جوان دے جسم وچوں آ رہی ہے جڑا زنا بدکاری تو بچ جاندا ہے اللہ او دے جسم وچ خوشبوواں پیدا کر دیندا ہے تے جڑا بندہ بے حیائی کردا ہے او دی تے بدبو پلیدگی نالوں بھی پیشاب نالوں بھی گندی ہے او جوانو انج دے جوان بنو جے پڑھنا جے انج دے جوان بنو نا میرے نبی فرماندے نے اوے سونےو بڑھاپے تو پہلا جوانی نو غنیمت جانو تے بیماری تو پہلا صحت نو غنیمت جانو تو کڑیل جوان ہے تینو اللہ نے صحتاں دتیاں نہیں شوگر دے مریض وال ویکھ دمے دے مریض وال ویکھ تو اپنی صحت اندر نماز نہیں پڑھدا تو اپنی صحت دے اندر تہجد دی نماز نہیں پڑھدا تہجد تے چھوڑی 5 نمازاں ہی نہیں پڑھدا کئیاں فجر پڑھ لی تے 4 دی چھٹی اوے میرے سونےو میرے نبی فرماندے نے جڑا بندہ دنیا اندر تندرست ہے انہاں نو بیمار بندیاں نو ویکھ کے نصیحت پکڑنی چاہیے اور تیسرے نمبر تے میرے نبی فرماندے نے امیر بندہ ہے دولت مند تے غربت تو پہلا دولت نو غنیمت جان انہاں نو ویکھ جنہاں نو ایک چین دی بھی نہیں لبدی انہاں نو ویکھ
जिन्हां दे घर दे अंदर आटा भी कोई नहीं, उन्हां नूं वेखना जिन्हां दे घर दे अंदर 2-2 दिन दा राशन मौजूद है। तेरे घर दे अंदर मणा जनाब मणा चावल भी मौजूद ने, मणा गंदम भी मौजूद है। उन्हां नूं वेख जिहड़े गुरबत दे चक्की दे पीछे अंदर पिसदे पए ने। और मेरे पैगंबर फरमाते ने चौथे नंबर ते मसरूफियत तो पहला फुर्सत नूं गनीमत जान, और पंजवें नंबर ते मौत तो पहला अपनी जिंदगी नूं गनीमत जान। मौत आ जाएगी तेरा सारा मामला तहस नहस हो जाएगा। मेरे महबूब अलैहिस्सलातु वस्सलाम ने अगे फरमाया, रवायत आंदी है मेरे महबूब दी सहीह बुखारी अंदर, मेरे महबूब पैगंबर पूरी कायनात दे सरदार मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम आप फरमाते ने सुबह दा इंतजार है, जे तुसी सुबह कीती है ते शाम दा इंतजार ना करो। शाम तो पहले मौत आ जाए ते शाम किन्ने वेखिए, शाम तो पहला मौत आ जाए ते तेरी शाम दी घड़ी गई। ए ना कह फलान ने कि मैं कल करांगा। मेरे महबूब अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया जो नेकी करनी है आज कर, कईयां को नमाज पढ़ के कल पढ़ांगे कल पढ़ांगे। ओए सोने अज क्यों नहीं पढ़दा, अज नमाजी बनना। मेरे महबूब पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने लोकां विचों बेहतरीन बंदा सहाबा ने पूछा अल्लाह दे नबी जी कौन है? आपने फरमाया जिदी उम्र लम्मी है ते नेकियां भी बहुतियां ने। नबी पाक ने फरमाया ते अल्लाह दे नबी जी पूछा गया सारियां नालों गंदा बंदा कौन है? फरमाया जिदी उम्र लंबी है ते ओदी जिंदगी भी गंदी है। जिदी उम्र रब ने लंबी दी है फिर ओदे अमाल गंदे हो गए। उन्हें लंबी उम्र अंदर नेकियां नहीं कीतियां, उन्हें लंबी उम्र अंदर नमाज़ां नहीं पढ़ियां। आप फरमाते ने सब तो गंदा माहौल जिंदगी दा हुंदा है। ते मेरे महबूब ने फरमाया रवायत सही बुखारी अंदर हज़रत अबू हुरैरा फरमाते ने अल्लाह ताला ने जिन्हों 60 साल दी जिंदगी दी है ते ओदे वास्ते फिर कोई उज़र नहीं होएगा। जिन्हों अल्लाह ने 60 साल दी उम्र दी तो फिर रब अगे उज़र नहीं कर सकेगा कि या अल्लाह मैनू तो मोहलत ही नहीं लभी। रवायत सही बुखारी चे ते जिन्हों अल्लाह पाक ने जिंदगी 100 साल दी, नबी पाक फरमाते ने मेरे जड़े उम्मती होणगे 60-70 साल के दरमियान उन्हां दी उमरां होणगियां, थोड़े ने जड़े 100 साल नूं पहुंचणगे। ते मेरे महबूब अलैहिस्सलातु वस्सलाम फरमाते ने हमेशा अगली हदीस सुनो, मेरे महबूब पूरी कायनात दे सरदार ने फरमाया 2 चीज़ां बंदे दियां जवान रहिंदियां ने, भावें बंदा बुढ़ा भी हो जाए। 2 चीज़ां बंदे दियां जवान रहिंदियां ने, माल दा लालच भी जवान रहिंदा है ते बंदे दी उम्र दी लम्मी ख्वाहिश भी जवान रहिंदी है। ये कहंदा मेरी उम्र होर लंबी हो जाए, होर लंबी हो जाए। मेरे नबी फरमांदे ने कहंदा माल आ जाए, होर आ जाए। अल्लाह दे पैगंबर फरमांदे ने ते माल दी हवस भी जिहड़ी है जवान रहिंदी है ते दी उम्र दी लंबी ख्वाहिश भी जवान रहिंदी है। अल्लाह दे महबूब पैगंबर फरमांदे ने रवायत बहकी दे अंदर आंदी हज़रत अली रज़ी अल्लाह तआला अन्हु हदीस दे रावी ने मेरे पैगंबर फरमांदे ने जिहड़ा बंदा अल्लाह दे थोड़े रिज़क दिते ते सब्र करदा है, अल्लाह दे थोड़े रिज़क दे जिहड़ा बंदा थोड़े रिज़क ते अल्लाह दे थोड़े थोड़ियां अल्लाह दियां नेमतां दित्तियां ते सब्र कर लैंदा है, क़यामत वाले दिन अल्लाह उहदे थोड़े अमलां ते सब्र कर लवेगा, थोड़ियां नमाज़ां ते सब्र कर लवेगा। क़यामत वाले दिन जिहड़ा बंदा थोड़े ते राजी हो जाता है अल्लाह उसदियां थोड़ियां नेकियां ते राजी हो जाएगा। अल्लाह क़यामत वाले दिन उहदे थोड़े रोज़ियां ते राजी हो जाएगा। छोड़ियां नमाज़ां ये नहीं भी नमाज पढ़नी कोई नहीं, ये समझाने का मकसद है भी अल्लाह कादर है, अल्लाह रऊफ है, अल्लाह रहीम है। मेरे महबूब पैगंबर दी अगली जामिया तिरमिज़ी दी हदीस सुनो, मेरे और तुसां दे महबूब पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमांदे ने क़यामत तो पहला स्याह रात की तरह फितने उठणगे, फितने स्याह रात की तरह फितने आणगे। मेरे महबूब पैगंबर फरमांदे ने एक आदमी सुबह मोमन होएगा ते शाम नूं काफर होएगा,
میرے پیغمبر فرماندے نے شام دے وقت تو مومن ہوئے گا، سویر دے وقت کافر ہویا ہوئے گا۔ میرے پیغمبر فرماندے نے لوگ اپنا دین بچان دی خاطر جنگلاں دا رخ کر لین گے، دین دے پہرے دار دین نو بچان دی خاطر لوگ جناب میں چٹیل میداناں دا رخ کر لین گے، لوگ اپنا دین ایمان بیچ دین گے دنیا دے بدلے۔ کئی لوگ ایسے بھی ہون گے اپنے اعمال نو بدلن گے، اپنی نیکیاں نو بدلن گے۔ اور میرے نبی فرماندے نے فارتا کی بو آپ فرماندے نے میرے صحابہ انتظار کرو قیامت دے قریب سالے میں گزر جائے گا جی میں مہینہ گزر جائے، مہینہ میں گزرے گا جی میں ہفتہ گزر جائے، ہفتہ انج گزرے گا جی میں ایک گھنٹہ گزر جائے، ایک گھنٹہ انج گزرے گا جی میں آسمان تو زمین دا بوند دا قطرہ زمین تے آندا ہے۔ میرے نبی فرماندے نے اے میرے صحابہ گل سنو، قیامت دے قریب دنیا تے اینے فتنے آن گے لوگ اللہ دا دین ہی چھڈ دین گے، تے کئی لوگ شراباں پین گے، تے کئی لوگ شراباں پین گے تے انہاں دا نام بدل کے پین گے، تے کئی لوگ زنا کرن گے تے زنا تے انکاری نہیں ہون گے، کئی لوگ میرے نبی فرماندے نے ماں باپ دی نافرمانی کرن گے، اپنے دوستاں یاراں دا احترام کرن گے، تے کئی لوگ دنیا دے اندر اپنے والدین نو چھوڑ دین گے تے دنیا دے اندر اپنے علیحدہ مکان بنا لین گے، کئی لوگ دنیا دے اندر نمازاں پڑھن گے 5-10 صفحہ ہون گیاں انجی سمجھ حدیثیاں آپ فرماندے نے نمازیاں دی بڑی تعداد ہوئے گی تے انہاں وچوں ایک بندہ بھی ایماندار نہیں ہوئے گا۔ زلزلۃ مسخن و خسفن آپ فرماندے نے پھر زلزلیاں دا انتظار کرو، پھر زلزلے آن گے، پھر زلزلے آن گے، زلزلے مسخن و خسفن۔ میں گل ختم کراں، مسخن و خسفن حدیث دے الفاظ نے آپ فرماندے نے کئیاں دیاں اللہ ہستیاں بدل دے گا، کئیاں دیاں اللہ بستیاں بدل دے گا، کئیاں نو اللہ پاک صبح اٹھن گے تے اللہ بندراں تے سبراں جیسیاں انہاں دیاں شکلاں بنائیاں ہون گیاں۔ تے میرے نبی فرماندے نے کدوں ہوئے گا؟ آپ فرماندے نے ادوں ہوئے گا جدوں رات نو میری امت سمے گی تے اللہ تے موسیقی سندیاں سو جائے گی۔ انج ہوندا کہ نہیں ہوندا؟ اج ساڈا جوان کنا وچ ہنٹ فری لا کے گانے سن رہا ہے، اج کنا وچ ہنٹ فری لا کے گند مند ویکھ رہا ہے۔ میرے پیغمبر فرماندے نے پھر کی ہوئے گا؟ پھر اللہ تے موسیقی دی وجہ تو انہاں تے اللہ دا عذاب آئے گا، ماں باپ دی نافرمانی دی وجہ تو اللہ دا عذاب آئے گا، زنا بدکاری دی وجہ تو اللہ دا عذاب آئے گا، ہاں پھر دنیا اندر غیبت تے چوری دی وجہ تو زلزلۃ مسخن و خسفن۔ پھر اے تین چیزاں پوریاں ہون گیاں تے پھر علامات قیامت شروع ہو جان گے، قیامت دیاں بڑیاں نشانیاں شروع ہو جان گیاں، قیامت دیاں تقریباً بڑیاں چھوٹیاں نشانیاں 100 نے، علامات صغرا پوریاں ہو چکیاں، ہن علامات کبرا باقی نے۔ تیرے پیغمبر نے فرمایا علامات کبرا وچ سامنے نو بڑی نشانی نزول امام مہدی اور حضرت عیسیٰ بن مریم دا آنا ہے، اور پھر دابت الارض آئے گا۔ میرے نبی فرماندے نے پھر دجال دا فتنہ آئے گا، پھر اس زمین دے اوتے اللہ پاک دے ایک مومناں دی جماعت ہوئے گی۔ میرے نبی فرماندے نے انہاں دے جناب سراں دے اوتے کالیاں پگاں بنیاں ہون گیاں، فرمایا انہاں دے جھنڈے کالے ہون گے، انہاں دے نشان کالے ہون گے، فرمایا او لوگ حق تے ہون گے۔ صحیح حدیث ہے، آپ فرماندے نے او ہوئی عیسیٰ بن مریم والے ہون گے۔ سبحان اللہ۔ میں اشارہ دوا گل ختم کریے، نبی پاک فرماندے نے کیا فتنہ کڈو نا باب، فتنے والا علامات کبرا والا باب کڈو نا، صحیح بخاری کو پتہ چلے حضرت عیسیٰ بن مریم زمین تے آن گے تے کنج آن گے، امام مہدی آ چکے ہون گے۔ امام مہدی بھی قیامت دیاں نشانیاں چ انہاں دے نزول دا آنا بھی نشانی ہے، تے دمشق دی مسجد چون گے اللہ اکبر دا آواز بلند ہو گیا ہوئے گا، تے امام مہدی دی پہچان کنج ہوئے گی، لوگ بیت اللہ شریف دا طواف کردے ہون گے تے امام مہدی نو پہچان لین گے، تے جڑے انکار کرن گے اللہ دے نبی فرمان رو زمین وچ ادھے جسم دی طرح دنس جان گے زمین تے جدوں دنسن گے
تے او کہن گے ہاں ہاں ساڈا بھی اقرار ہو گیا ہے، کیونکہ نبی پاک نے فرمایا سی جدو عیسیٰ امام مہدی دا جناب ظہور ہوئے گا تے بیت اللہ دا طواف کردیا ہوئے گا تے جڑے انکار کرن گے او زمین اندر دنس جان گے، ہاں اسی بھی اقرار کرنے ہاں، فرمایا زمین چوں باہر آ جان گے، او زمین چوں باہر نکلن گے عیسیٰ بن مریم دی آمد تو قبل، اور امام مہدی کوئی نبی نہیں ہون گے، کوئی جناب پیغمبر نہیں ہوئے گا، او مسلماناں دا خلیفہ ہوئے گا، پھر اے نکلے گا امام مہدی تے بیعت کرن گے سارے، اور امام مہدی علیہ الصلوۃ والسلام مسلماناں دی جماعت کو لے کے دمشق دے علاقے اندر پہنچن گے تے ہن نزول ہون لگا جے عیسیٰ بن مریم دا، حضرت عیسیٰ بن مریم دا نزول کنج ہون لگا ہے، حضرت عیسیٰ بن مریم فجر دی اذان دا وقت ہوئے گا، امام مہدی بھی مسجد اندر ہون گے، امام مہدی بھی مسجد اندر تے مسلماناں دی جماعت بھی مسجد دے اندر تے ادھروں جناب دمشق دے میناراں دے اوتے عیسیٰ بن مریم نازل ہون گے تے اللہ دے حکم نال آن گے، اللہ دے حکم نال تے نبی پاک فرماندے نے عیسیٰ بن مریم دو فرشتیاں دے پراں دے اوتے ہاتھ رکھیا ہوئے گا، دو پراں دے اوتے ہاتھ رکھیا ہوئے گا تے انہاں دے جناب والاں دے وچوں پانی انج وگ رہا ہوئے گا جویں ہنے نہا کے آئے نے، میرے نبی فرماندے نے جدوں نیچے آن گے زمین تے پھر جناب اس مسجد دے شرقی مینار دے اوتے فرشتے عیسیٰ بن مریم نو چھوڑ کے چلے جان گے تے اللہ دے پیغمبر جی زمین تے عیسیٰ بن مریم کن جان گے، فرمایا مسلمان سیڑھی لگان گے عیسیٰ بن مریم نیچے آن گے تے جدوں نیچے آن گے اقامت دا وقت قریب ہوئے گا، اذان فجر دی ہو چکی ہوئے گی تے میرے پیغمبر علیہ السلام فرماندے نے امام مہدی علیہ السلام امام مہدی حضرت عیسیٰ بن مریم نو جماعت کروان دا جماعت کروان واسطے کہن گے حضرت جی جماعت کرواؤ، عیسیٰ بن مریم جماعت تو انکار کر دین گے، اج میں محمد دی امت دا امام بن کے نہیں آیا، میں غلام بن کے آیا، امام مہدی جماعت کروان گے، بعد اندر حضرت عیسیٰ بن مریم دے نال پورا مسلمانوں دا جتھا چلے گا، جناب کسی نے ہوائی چھوڑ دیتی ہوئے گی دجال آ گیا، دجال آ گیا، میرے محبوب فرماندے نے مسلمانوں دا گروہ امام مہدی تے حضرت عیسیٰ بن مریم دے حکم نال اس علاقے اندر جائے گا، اللہ دے نبی نے ہند دا اشارہ کیتا ہے، ہند دا اشارہ، آپ فرماندے نے ادھر لوگ جان گے ادھر دجال نہیں آئے ہوئے گا، خبر جھوٹی ہوئے گی، ادھروں واپس آن گے انہی دیر جڑا دجال ہے دا ظہور ہو چکیا ہوئے گا تے میرے پیغمبر فرماندے نے دجال ایک اکھ تو کانا ہوئے گا، دجال ایک اکھ تو کانا ہوئے گا تے مسلمانہ دا امتحان اللہ والو دے والا زمائش بن کے آئے گا تے میرے نبی فرماندے نے اور رب ان دا دعویٰ کرے گا آ کے مسلمانہ دی زمائش کرے گا، اس واسطے میرے نبی نے فرمایا اللہ میں دجال دے فتنے تو بھی بچائی، اللہ میں قبر دے فتنے تو بھی بچائی تے میرے نبی فرماندے نے دجال پوری دنیا تے مغرب اندر جائے گا، شمال اندر جائے گا، جنوب اندر جائے گا، نہ مکے آ سکے گا تے نہ مدینے آ سکے گا، نہ مکے دی جرت ہوئے گی، اللہ پاک نے مکے مدینے دیاں چار چویرے پہاڑیاں تے فرشتیاں دیاں ڈیوٹیاں لائیاں نے، جڑا انہوں مکے مدینے فرشتے داخل ہی نہیں ہون دین گے تے میرے نبی نے دعا کیتی سی یا اللہ سونیا مکے مدینے دجال بھی نہیں آ سکدا تے طاعون دی بیماری بھی نہیں آ سکدی تے میں ایک ہور دعا کرنا یا اللہ مکے مدینے اندر اوہی عقیدہ رکھی جڑا عقیدہ میں محمد چھوڑ کے جاننا پیا وا، مکے مدینے دے عقیدے دا پتہ جے جوانو او سونیو پتہ جے وہابی سنی دو بندیو پرائیو او سونیو میرے پیغمبر دی دعا ہے اج مکے وچ میرے نبی دے عقیدے والیاں نمازاں پڑھیاں جاندیاں نے، مدینے اندر میرے نبی دے عقیدے والیاں نمازاں، مکے اندر میرے نبی دی سنت والیاں نمازاں، اوہی مکے مدینے عقیدہ ہے جڑا عقیدہ اج میرے نبی پاک دا صلی اللہ علیہ وسلم اج اسی عمل کرنے ہاں۔ لو 2 منٹاں اندر میں گل مکاواں، میرے پیغمبر فرماندے نے پھر عیسیٰ بن مریم کہ ادھر کافراں نال مقابلہ دجال دا کرن گے، دجال دا مقابلہ پہلے دن جاری رہے گا، امام مہدی عیسیٰ بن مریم دوسرے دن، پھر تیسرے دن فتح اللہ پاک مسلماناں نو عیسیٰ بن مریم دے ہاتھ دے اوتے اللہ عطا فرمائے گا، پھر اے جناب امام مہدی تے عیسیٰ بن مریم اس دوران
نورانیاں اندر امام مہدی دنیا تو چلے جان گے. ادھر جناب عیسیٰ بن مریم میرے پیغمبر فرماندے نے اس دور دے اندر جدو عیسیٰ بن مریم دا آخری دور چلتا ہوئے گا اللہ دے نبی نے 40 دا عدد بولیا. پتہ نہیں 40 دن انہاں حکومت کرنی ہے, 40 مہینے کرنی ہے یا 40 سال کرنی ہے. اللہ دے نبی فرماندے نے آخر اتنا خیر و برکت دا دور آئے گا. مشرق اندر اسلام ہی اسلام ہوئے گا, مغرب اندر اسلام دا چنڈا, جنوب اندر اسلام دا چنڈا, جناب پوری دنیا تے اسلام اسلام پھیل جائے گا. میرے نبی فرماندے نے اگر آ جڑا وے انار دا دانا ایک خاندان نو دتا جائے تے 5 بندیاں 6 بندیاں واسطے کلا انار دا دانا ہی کافی ہو جائے گا. یعنی اتنا خیر و برکت دا دور آئے گا. میرے نبی فرماندے عیسیٰ بن مریم پھر مکے پہنچن گے, اوتھے مکہ مکرمہ دا جناب طواف کرن گے, عمرہ کرن گے. اوتھوں مدینہ منورہ دے اندر جدوں مدینے آن گے حضرت عیسیٰ بن مریم نو بخار آ جائے گا. جدوں بخار آئے گا حضرت عیسیٰ بن مریم تے کل نفس ذائقۃ الموت, جناب عیسیٰ بن مریم تے موت پاک واقع ہو جائے گی. رب دے پیغمبر نے فرمایا عیسیٰ بن مریم جدوں مدینہ آن گے انہاں نوں بخار ہوئے گا, بخار دی حالت اندر وہ دنیا تو جان گے. پھر انہاں دی اللہ دے پیغمبر فرماندے نے میں محمد دی قبر پاک دے نال کھودی جائے گی صلی اللہ علیہ وسلم. عیسیٰ بن مریم دی قبر مسلمان کھودن گے اور مسلمان عیسیٰ بن مریم نو دفن کرن گے. جڑے دفن کرن گے عیسیٰ بن مریم نو انہاں دیاں اکھاں وچوں ہنجو نکلان گے. اوے لوکو ساڈے نبی محمد دی اج آخری پشین گوئی بھی پوری ہو گئی ہے. دعا کرو اللہ سانو بھی مکے مدینے دا حج عمرہ نصیب فرمائے اور میری صحت واسطے بھی دعا کرو. تقریباً دن رات دے پروگراماں دی وجہ تو میری صحت کچھ ڈسٹرب اس طرح دی ہوئی ہے کہ نزلہ زکام بخار تے بہرحال میں تے اللہ دا بڑا شکر ادا کرنا کہ اللہ پاک نے میرے کو جمعے جیسا عظیم خطبہ جڑا ہے وہ میرے کو دعا لیا. اللہ دے فضل نال ساڈا ایمان ہے کہ سانو شفا بھی اللہ دیندا ہے تے بیمار بھی اللہ کردا ہے. تے اللہ کو دعا ہے اللہ پاک سانو قرآن و سنت دا متبع پابند بنائے. سبحان ربک رب العزت عما یصفون والسلام علی المرسلین والحمد